امام حسین پاک نے ایک یار دا نام بیب بن مظاہر اس بندے نے گل میں وہ سر جی سمجھا سن لگا اج دعوت پکی پاک جڑے نے پاکاں دی دعوت اکو گل کی اے ساری برادری اکٹھی ہوئی سی کوٹھے تے چڑھ کے حبیب جڑا او رستہ ویکھدا پاکاں دا اونوں دوروں آندے مہمان نظر آ گئے انہیں پہچان لے تے لالا جی ادب کیتا اوتھوں ہی کوٹھے توں پرچھواں ٹریا ڈگا تھلے موت واقعہ ہو گئی اس دے والدین نوں وی رب العزت نے ایمان عشق محمد دی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے جس وقت حبیب فوت ہو گیا تو مظاہر حبیب دے والد دا نا اے مظاہر نے اپنی بیوی نوں کیا کل رحمت ساڈے گھر تشریف لیا رہے نے اج جنی بن دندا تلے جیب دینی اپنے چہرے دے تیور جڑے نے او ظاہر نہ کریں تے بیوی نے بھی کہا تو بھی اج مرد بن کے وہائیں گل مو سارے وے پاکاں دی پہلا حاضر توازیا کر لئیے بعد وچ اینوں رو پیٹ تجہیز ہوتا دفین آکھی دا کر لاں دے تے لالا جی مہمان آ گئے بیٹھ گئے کھانا لگ گیا مظاہر جڑا سرکار انبیاء وال اشارہ کر کے آہدا ہے سرکار سب تو پہلا اگے لگو تناول محض فرمائیے سرکار نے جس وقت چہرہ پڑھیا مولا علی مشکل کشاہ وال اشارہ کیتا مظاہر دا چہرہ پڑھو جس وقت مولا علی مشکل کشاہ نے چہرہ پڑھیا اپنے وڈے پتر حسن پاک وال اشارہ کیتا مظاہر دا چہرہ پڑھو جس وقت حضرت امام حسن پاک نے چہرہ پڑھیا آکھیا نکے ویر دی دعوت والا یار ہے آکھیا حسین تیری واری ہے مظاہر دا چہرہ پڑھو تے لالا جی حسین دے لفظ سنان لگا جس وقت حضرت امام حسین پاک نے مظاہر دا چہرہ پڑھیا تے آکھیا کی سمجھ دیو تہاڈا چہرہ پڑھ کے سانوں سمجھ نہیں آئی دس حبیب کتے وے میرا نانا او اے جڑے رب دے عرش تے لکھے ہوئے راز میرے نانے تے نازل ہوندے نے ساڈا او گلانا اے جڑی گل رب دی تقدیر دی کتاب وچ نہ لکھی ہوئے ساڈا گلانا لکھوانا جاندا اے تے کی سمجھنا سانوں پتہ نہیں دس حبیب کتے وے تے لالا جی او دی عقل تو مارے جائیے اونوں پتہ سی میں بلایا تے کم نہیں ہونا تے اونے کیا سرکار آپ ہی بلا لو ایتھے گرے یہ آ جاندا ہے تے امام حسین پاک نے آواز لائی ہے یا حبیب تے سرکار دے منہ وچوں بے دی آواز ختم نہیں سی ہوئی اندروں جواب آ گیا حبیب زندہ ہو گیا ہے لبیک آقا یا حسین تے حبیب نے موت نو کیا جا ٹر جا ٹر جا حسین آگے تے لالا جی حسین پاک دی معرفت دی گل سنا لگا شریعت انہاں دی طریقت انہاں دی حقیقت انہاں دی معرفت انہاں دی اڈے جنے شباز فضا اندر سب تو ودھ پرواز حسین دی ابدار کردار تے ہر ایک شے واللہ قابل ناز حسین دی اے جدوں اج وی کوئی قرآن دی قرات کردا اے انج لگدا اے جیوں آواز حسین دی اے حق ہی اگے کئی نمازاں پڑھ گئے نے پر سب تو وکھری نماز حسین دی تے لالا جی میں ہن تہانوں نماز جیڑی اے او سمجھان لگا ہاں بھائی جنہ نفس شیطان نو وے مارے آئی نہیں
وقت مرشد دے ہتھ وچ ہتھ دئی دے نے شاعر کی دسدا ہے مرید دے پلے کی ہوندا ہے تے پیر دی ذات کی عطا کردی ہے شاعر دسدا ہے سالب مربی جو اے آکھے نیکی للہ تے مینوں گناہ دے چھڈ جس دی نظر اکسیر دی طلب آکھے للہ بکا تے مینوں فنا دے چھڈ اونوں صحیح آندے نے ایسا صحیح جس دا دسدے کرم آکھے للہ تاج تے بہت سیاہ دے چھڈ اودے چوم کے قدم سردار آکھیں للہ دل تے مینوں نگاہ دے چھڈ راز آوے تے بندہ ہو کے دشمن بندیاں دا نہ دگے بہیلیوں باز آوے اسد رکھ جے پڑی سردار سائیاں کسے کم نہ ہو نماز آوے تے لالا جی اے وے وڈے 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 میں ہر دے ویکھے اڑ دے نہیں عشق دے تیر اگے کنجی ہتھ آوے علما ساریاں دی گوڈے ٹیک دیندا جیڑا سونے پیر اگے لالا جی ویکھو کیڈی ودیا گل بش لانت گھٹ لئیے کئیاں نے بشر کہہ کے ویکھو من کے لنگ گئیے ہیر اگے عاشق انج نماز نشان پڑھ دے او سونے یار دی رکھ تصویر اگے اصل نماز سوئی تن گستاوا تے خون جگر دا اسا پاک وضو کی توئی جدوں عاشق معشوق وال ویکھے تے تا نماز عشق دی ہوئی ذات واحد بے نیاز بنو
جی 90,000 کلام ہوئی ہے اللہ جی تے سرکار انبیاء حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے درمیان کسے گل دا نہ علم ہوئے 6,666 قرآن دی آیتاں تے لالا جی اللہ جی نے کیا مختصر جی گل سنیو او میرے یارا کی حال ہے تے سرکار نے کیا الحمدللہ الحمدللہ رب العالمین تے سرکار نو اللہ جی نے کی کیا اینی گل کرنے نال جس وقت سرکار دے منہ نکلیا الحمدللہ رب العالمین اللہ جی نے کیا بمار سلنا کا الا رحمت للعالمین تے لالا جی سرکار نے کیا یا باری تعالی اینا وڈا انعام رحمان مہربان تے رحم بھی فرمایو اگے نظر آؤں کی نراہیم رحم فرمایو اے دا ترجمہ اے وے نظر کی آؤں مالک یوم دین تے اللہ جی نے کیا اے دے واسطے کی کر دیو تے سرکار نے آکھیا یا باری تعالی یا کا نا بول تیری عبادت کرنے آ تے لالا جی اللہ جی نے کیا مینوں پتہ تیرے راہ وچ ٹوئے کنڈے اوجری طائف لو لہان گل یاد آ گئی ہے تے طائف والی گل ربائی شکل سنا لگا بول پتھرا کافر دے ہاتھوں تے اپنے شوق والی انتہا کیتی تھم لکڑی دا ٹائی مارنا اپنی عشق نماز ادا کیتی اوتھے سڑیاں کھجوراں نے سمر بخشے کھواں کوڑیاں شہد عطا کیتی وٹے بندیاں مارے سردار سائیاں جنہاں لئی حضور دعا کیتی لالا جی اصل وچ میں تہانوں تھم لکڑی دا ٹائی مارنا جنہاں نوں نہیں پتا انہاں نوں گل سنا سڑیے مسجد نبوی وچ سرکار نے خود اے مسجد اپنا گھر بیٹھک رسول دی انہوں آندے نے جس وقت امیر فرمائیے ایک تھم جیڑا او کھجور دی لکڑ دا گل موسر ہے وے جس وقت سرکار مسجد وچ ہوندے سن بیٹھدے سن اس تھم نال ٹو لا کے اکثر بیٹھ دے سن تے مورے نبوت جیڑی ہے اس تھم نو ہی پتا ہے انہیں نصیب نے کنی وار انہیں چمی ہے حضرت سلیمان فارسی نے ایک وار چمی ہے تے او سجدہ ویچ ایدوں بریق گال دسان لالا جی تھم دے وچو جیڑیاں وازا ہوندیاں سنو بھی سگمی سرکار دی آواز تے گال نیڑیوں مکان لگا میں نہ سمجھانے واسطے یا کا نا بودو اللہ سنیا تیری عبادت کرنے آ جس وقت اللہ جی نے کیا ٹوئے کنڈے پتھر تے سرکار نے کیا یا باری تعالی یا کا نا بودو تے کیتا ہے وائی یا کا نستا ہی نوی تے تیرے کو نہیں چانے ہیں اللہ سنیا میری مدد فرما تے لوگوں کو غور کرے ہو میم دال دال مدد نہیں ہوندا مدد کی منگی یہ ہے تے نصرات المستقیم اللہ سنیا انہاں نوں سیدھے رستے تے چلا اے وائی آگا نستائین دی تشریح یہ اگے اے حد نصرات المستقیم صراط اللہ زینا نامتا لہم اے نام دے تیرا انام نازل ہوئے دا غیر رستے دے نہ چلائینے اے نام دے تیرا غضب نازل ہوئے دا اللہ نے کیا سونیا کملی والیا ساریاں گنا تیریاں قبول کر لیاں نے آمین شریف سنا لگا نبی بولے قل ہو اللہ احد علی علی اللہ صمد حسن لم یلد و حسین ولم یولد فاطمہ ولم یکن لہ احد تیدا ترجمہ سمجھا لالا جی وحدہ لا شریک لہ سورت فاتحہ دی آرہ رہت دا ترجمہ اے جے اللہ ایک کے تے لالا جی میں رکو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اللہ جی اگے چوک جانا نبی دا تعظیم کرنا تے پڑھنا سبحانہ رب یا لازیم اے دا نا رکو ہے گنیاں ایک دو ہاتھ چار دو گوڑے چھے دو پیر اٹھ
لالا جی نبی نے آج رات جس وقت نزول ہویا سی اس ویلے سر سجدے وچ دھر سڑیا سی اللہ نو اے لا ثابت کر دتا کہ سبحان رب یا لا سجدے دی تسبیح میں فٹافٹ تانوں عطا یاد دے میں نے سنان لگا ساریاں بدنی عبادتاں مالی عبادتاں قولی عبادتاں اللہ سنیا تیرے واسطے نے تے سرکار نے انج اللہ جی نو ویکھ کے کہیا شہاد و لا الہ الا اللہ تے اللہ جی نے کہیا سنیا میرا وی حصہ وچ اون دے وا شہاد و نا محمدن عبدہ و رسولو تے اللہ جی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی حق یا نبی یاد آئی گل اللہ نے کہیا اللهم صل علی محمد و علی آل محمد ان میں تو نے کر بھائی بھائی سنا لگا درود شریف والے ہاں بھائی میں پیدا کرتا تے میں دنیا جان دی کوئی شے پیدا ہی نہیں سی کرنی او جب پڑھو صلی اللہ علی محمد سمجھو کہ ہم رسول عربی دیکھ رہے ہیں